قطاتن، اللہ دی قسم ہے او جنت دے اندر داخل نہیں ہو سکدا۔ اللہ پاک جنت مسلمانوں واسطے بنائی ہے، جے مسلمان ہو کے تے وقت بھی جنت دے اندر نہ جاوے تے او دے مسلمان ہون دا کی فائدہ ہے؟ جے اگر او جناب جنت دی خوشبو بھی نہ لے سکے تے او دے مسلمان ہون دا کی فائدہ ہے؟ اس واسطے محترم بھائیوں میں آخنا چاہنا ہے کہ میرے بھائیوں مسلمان انج ہو کہ جویں اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے کہ تسی مسلمانوں ونجو، مسلمانوں ونجو۔ آج مسلمان کوئی نہیں، اے دس کہ شریعت محمد دا کلمہ پڑھے، نبی دا کلمہ پڑھے تے کوئی نبی تینوں آندا پیے بھرا بھرا پڑھ ونج مسلمان مسلمانوں وائے۔ اللہ دے پاک پیغمبر دا ایک صحابی ہے جڑا صحابی آ کر کے کہندا ہے جند جیوی میرا سونا پیغمبر ہے، میں تے جناب بڑا تنگ آیا پیاں، تھکیا پیاں، ہریا پیاں، مریا پیاں، ڈریا پیاں۔ اللہ دے پیغمبر فرماتے ہیں کیوں تو ڈر گیا ہے، کیوں تھک گیا ہے، کیوں ہار گیا ہے؟ آندا اللہ دے پیغمبر جی میرا ہے تے گوانڈی ہے، میرا پڑوسی ہے۔ اللہ دے پیغمبر جی او پڑوسی میں روزانہ تکلیفاں دیندا ہے، گالیاں دیندا ہے، میں وقت محبت کرے نا۔ اللہ دے پیغمبر آکھیا کہ او تینوں ایک مارے تو انہوں دو ماری، او تینوں ترے مارے تو انہوں ود کے ماری، نا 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 نا۔ اللہ دے پیغمبر فرما دیں میرا مرید ہے، یہ میرا کلمہ پڑھے تے وقت میری گل مننی ہے، میری اتباع تو بغیر تو وقت نہیں گزارنا۔ فرمایا الذین یتبعون الرسول النبی او رسول امی دی تسی انج کرو اتباع کر لو تے وقت تسا مسلمان ہو، جے او دی اتباع نہ کر سو تے مسلمان۔ اللہ دے پیغمبر جی حکم سٹو، حکم فرماؤ، آرڈر کرو، میں غلام تیار ہاں منن واسطے۔ اللہ دے پیغمبر فرماتے ہیں جے تانوں مارے گالیاں دے وے تکلیف دے وے خاموشی اختیار کرنی، بدلہ نہیں لینا، دفاعی کاروائی کوئی نہیں کرنی، چلو ٹھیک ہوگی۔ اللہ دے پیغمبر جی انجے کرے سا انجے کیتا وقت کچھ دیاڑے گزر گیا تے وقت آندا اللہ دے محبوب جی تہاڈی تے گل میں مننی ہے پر میرے اُتے چڑھیا جاندا ہے، ہور چڑھیا جاندا ہے، میرے تے سریا ہویا جاندا ہے، جند جیویو میرا پیغمبر کچھ میرے حال تے رحم فرماؤ۔ اللہ دے پیغمبر فرماتے ہیں کہ جنت لینی ہے مسلمان صدانے وقت انجے کر کے اگر وقت بھی تینوں کچھ آ کے سفر کری خاموشی اختیار کری، وقت انجے کیتا ہے کچھ دہاڑے وقت گزر گئے، وقت اللہ دے پیغمبر دے کول آندا اللہ دے پیغمبر جی وقت میں وہ سوال کرنا میرا تے برا حال کیتی کھلوتا ہے، میرا جینا حرام کیتی کھلائے۔ اللہ دے پیغمبر فرماتے ہیں جو کچھ مرضی کرندہ کھلائے، نہ علاقہ چھڑنی، نہ گھر چھڑنی، نہ بستی چھڑنی، رہنا بھی اٹھائیے تے محمد الرسول اللہ دی گل بھی مننی تے صبر کرنی۔ وہ آندا کہ میری زندگی ایویں گزر دی رہی، دوبارہ میں سوال اللہ دے پیغمبر دے کول کوئی نہیں کیتا، کیونکہ جدوں سوال کرے نا اللہ دے پیغمبر فرماتے نے صبر کرنی، صبر کرنی۔ مسلمانہ جے مسلمان صدینا ہے، جب مسلمان صداونا چھڑ دے مری سائیاں دے کول جڑا بے کے مسلمان کھاویں فرق کوئی نہ روے، میں پوچھنا کہ مسلمان انج کم کر صدانا چھڑ دے کچھ ہور صدا لے، یہ مسلمان صداونے تے پھر اپنی زندگی شریعت محمد دے نال گزار، اپنی زندگی سیرت محمد رسول اللہ دے نال گزار۔ مینوں ایک تھیاپی چ وکھاؤ، ایک تاپی چ وکھاؤ، ایک تبا تاپی چ وکھاؤ، ایک محدث چ وکھاؤ، ایک عالم چ مینوں وکھاؤ کہ جیڑا جناب اللہ دے پیغمبر دی شریعت دے خلاف چلدا ہوئے، کوئی نہیں، کوئی نہیں۔ صحابیاں نے بھی کوئی کام اجدا نہیں جیڑا شریعت محمد دے خلاف کیتا ہوئے، تابعیاں نے بھی شریعت محمد دے خلاف کوئی نہیں کام کیتا، کیوں انہاں نوں پتہ ہے اسی مسلماناں تے اللہ جی اساں وی مسلماناں، اسی بھی مسلماناں تے او بھی تے جے ایک آکھے میں بھی چور ہاں تے دوجا آکھے میں بھی چور ہاں تے غیر مسلم بھی ہوئے تے مسلمان ہی ہوئے تے مینوں اے دسو کہ اس تے ساڈے کوئی فرق ہے؟ ایک کرتوت او کرندہ پی ہوئے، ایک کرتوت مسلمان کرندہ پی ہو،
تے موڑا ساڑے آسان مسلمان صداونے باقی بھی سانو شرم کیویں کہ جمیں ایک جناب کوئی بندہ ہوئے قوم اچھے قبیلے دا تعلق رکھن والا ہوئے اچھے گھرانے نال تعلق رکھن والا ہوئے تے کوئی غلطی کوئی انہاں دی وچوں کر لوے دوجا بندہ آکھے یار اے دیاں کلاتاں تے فلاں چوڑے آ رہے تے اگو کی آندا ہے یار ہے تا ساڈا وہ آندا ہے ساڈا نہیں بڑا حرام دا ہے انجی آندے نا بھاویں ہوئے ساڈا ہے تے انجی ریدی اگر مسلمان تے شریعت محمد دے نال اگر نہیں چلنا کعبہ دے رب دی قسم ہے پھر مسلمان ہون دا کوئی فائدہ نہیں تے اسی جڑے نا اے ہن تقریر کیتی ہے نا تے ان بندیاں پتہ نہیں رولا پا دینا واسطے اے مولوی آکھے مسلمان اسی کوئی میں کدوں آکھیا تانوں تسی مسلمان کوئی نہیں میں تانوں مسلمان میرے مسئلے نوں سمجھن دی کوشش کیتی کرو اسی آنے کہ لہ مولوی آج اسی مسلمان ہاں ہی کوئی نہ اسی آنا تانوں یہ دسیا کہ مسلمان دا کام میں شریعت محمد دے نال زندگی گزارے جویں جویں رویدہ میرا محمد چلے اویں اویں تو چلدا جا جویں جویں میرا پیغمبر آکھے اویں اویں تو کردا جا جویں جویں میرا پیغمبر کریندا ونجے اویں اویں تو وی کریندا جا جویں جویں میرا پیغمبر آکھے اویں اویں تو وی منیندا جا جویں جویں میرا پیغمبر دیاں آوازاں سنے اویں اویں کریندا جا حتیٰ کہ میں اتھوں تک جے اگر غلوب نہ ہوے تے میرے پیغمبر تینوں ساتھ مارے تے نماز چھوڑ کے پہلے میرے محمد دی گل سن لے کیونکہ اللہ پاک ہی اندہ کہ اتنا پیارا اتنا اعلیٰ میرا پاک پیغمبر ہے جس کی عظمتاں جد نال میں خود پیار کرنا تے اینو روکن تے اینو چلاون والا میں اے پھر اپنی امت نو چلاندا ہے تے جڑے ویلے میرا محمد کدے غلط قدم اٹھاون دی اگر کوشش کرے کسے غلط فہمی دی وجہ کر کے تے میں اعلان کرنا یا ایوہ النبی او میرا نبی لما تحرم ما احل اللہ اے کیڑا کام کیتی کھڑا میرا پیغمبر میں جو انہوں حلال کرندہ پیاں تو کون ہونا انہوں اپنے اتے حرام کرے انجیار اللہ دے پیغمبر اپنے امتیاں نو اندن جیڑی چیز دا حکم میں دیندہ پیاں تسی کون ہو جڑے روکن والے ہو اللہ پاک کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے